واہ فرمائش رائے ثاقب جلوکا عید کے چاند توڑے اس عید فطر تے خوش کیتئی شل ہووی عمر درازے دل خوشیاں وچ سیراب ہویا پڑھی بج بج فرض نمازے ہوئے مس منصوبے غیراں دے گئے کھل پوشیدہ رازے کیوے نجم چڑیاں مار سکن باز ہوندا آخر بازے اجے عید دے بارے سوچیا نہیں چایا ڈھول تا عید منا لیساں کیتا حکم جناب تے بسم اللہ کر میں بھی فرض ادا لیساں آنکھ میٹ کے دل دے شیشے وچ میں تا یار دے درشن پا لیساں جڑے دتے نی تحفے دردہ دے گل لا کے میر نبھا لیساں عید تا پرسو امدی پئیے شک پوندا سجن تاؤ کوئی نہیں اگ لگی ہوئی ہجر فراقہ دی جھولا جان کے آپ بجھاؤ کوئی نہیں باویں ہسدا پہ ہے جگ سارا او ساڈے نین اساؤ کوئی نہیں چلو نجم نی مرضی سجنا دی عارف بھی عید بناؤ کوئی نہیں